گل سنیں نا پترا، اج جیویں وکیل صاحب مینوں دسدے پئے نا، ہو سکدا بھئی مینوں وی جیل جانا پے جاوے۔ تے پچھاں توں خیال رکھنا آپدی بھین دا۔ چاچا، توں بالکل فکر نہ کر، میں سارا گھر سنبھال لیساں، میری وی بھین ہے۔ آ میرا پتر آ، میں چن نوں بڑا سمجھایا، پر اوہنے میری ہک نہیں منی۔ ہن دس میں ایتھے کی کراں؟ اسی تاں دنیا توں ہی اٹھی گئے ہاں۔ چاچا، پانی ہن سر توں لنگھ گیا تے تھانے کچہریاں دا توں معاملہ سنبھال تے گھر دے معاملات میں سنبھالنا۔ او میرا پتر، اے اللہ توں بعد سانوں ہن تیرا ہی آسرا ہے تے تیرے تے مینوں بڑی امید ہے۔ آ جا ہن چلیے۔ چلو چاچا۔ جگیا، میرے پتر دا تے اپنے بھانجا دا جاں تک توں بدلہ نہیں لوے گا، میں تینوں اپنا بھرا نہیں مناں گی۔ ماں نے ایویں تیرا ناں جگا نہیں رکھیا سی۔ او بھینا، ایہو جیہاں کول انتقام لواں گا، نال نال اکی پنڈاں پتہ چل جائے گا کہ جگا ماں دا ناں ہے۔ میری بھین، ہن توں مینوں ایہہ دس، میرے واسطے کی حکم ہے؟ ویرا، تیرے واسطے ایہہ حکم ہے کہ مینوں اوہ کڑی چاہیدی جس کڑی دی وجہ نال میرا پتر قتل ہے۔ او بھینا، تیرے نال وعدہ کرنا، جیندی وجہ نال میرا بھانجا قتل ہویا ہے، اس کڑی نوں ایویں کڈھ کے لیاواں گا جیویں مکھن چوں وال۔ جگیا، ایتھے ٹائم کھلو کے نہ ضائع کر۔ ہر حال چ مینوں اج اوہ کڑی چاہیدی ہے۔ او بھینا، تیرے نال اک بھرا تیرا وعدہ کردا پیا ہے۔ او کڑی میں تیرے پیراں نہ لیا کے سٹی تے قسم خدا دی واپس ہی نہیں آواں گا۔ اوہناں تے میں ایویں وساں گا جیویں ساون بھادروں دا بدل وسدا۔ او تہاڈی ایسی دی تیسی۔ پوتنا صاحب، کدے گئے ہو تے کی بنیا؟ کدے گیا میں؟ چاچی ولے۔ او تینوں کیہڑے بندے آکھیا میں چاچی ول گیا؟ اودے میرا کی کم ہے؟ حد ہو گئی، گھروں توں مینوں کہہ کے میں اودے جاندا پیا۔ میں اودے جاندا پیا ہوں، مینوں راہ چوں خبراں ملیاں، کن ولیٹ کے پچھاں ہٹ آیا۔ کیہڑیاں تینوں خبراں مل گئیاں نیں؟ زندگی چ کدی کوئی پورا کم وی کیتا ای؟ او کم دی کجھ لگدی اے، اودے جا کے میں مرنا ہے۔ ہویا کی ہے؟ چلو، جانے ہویا کی ہے۔ مینوں لگدا تینوں تسلی نال سمجھاونا پمسی، تاں تینوں پتہ لگسی۔ اوئے ہوئے، میرے کہن دا مطلب ہے بھئی جیہڑے کم تینوں میں گھلایا، اوہدے نال گل تاں کرے، توں رستے چ ہی ہٹ آیا ہے۔ میں ہٹ آیا تے چنگا کیتا۔ سن ہن توجہ نال۔ ایہہ چند دن پہلے میری چاچی میرے چاچے دا سر لیا۔ لیا۔ ہن اگوں دا پتر قتل ہو گیا۔ ہو گیا۔ ایویں دیہاڑی ڈنگ توں صبر رکھ، جیہڑا اوندا بھرا جگا ہے، اوندا وی او سر لیسی۔ ایہہ گل تاں تیری ٹھیک ہے، پر او تیری چاچی اودے جاوے، شاید انہاں نوں تیری لوڑ ہووے۔ میری لوڑ انہاں نوں ہووے تاں بھاویں مڈھوں نہ ہووے۔ ویکھو جی، بائی چانس میں اودے وگ وی جانا، تے جیہڑے جگے ہوراں دے دشمن ہن نا، انہاں سدھی گولی 303 دی میرے سینے دے وچ مارنی، تے میں مر جاساں، توں بعد مڑ بے ہو کے بیٹھی رہویں۔ توں نہیں مردا، نالے مینوں ایہہ گل دس، جیہڑے جگے ہوراں دے دشمن نیں، او پاگل نیں، راہ جاندے نیں فیر ماری رکھن؟ او چول رن آ، توں او مثال نہیں سنی کہ سکی دے نال سنی وی بل جاندی ہوندی ہے۔ مینوں نہیں بہرحال اس گل دا پتہ، انہاں نے اپنے اتے اینے احسان کیتا، پر جتھے لوڑ پئی او آئے نیں، ہن توں وی جا انہاں نال۔ نہ، میں اودے کوئی نہیں جاونا۔ رشتے داری ترٹدی ہے تاں ترٹے پئی۔ توں ایں کر، اندر چل، تیری وی اس ٹائم طبیعت گرم ہوئی کھلوتی تے میری وی۔ توں فریج چوں آپ وی ٹھڈا پانی پی تے مینوں وی پیوا۔ بالکل، تہاڈے چ ویسے نہیں وفا لفظ۔ اوئے ہوئے۔ او ویکھیں میرے پوترا، برے کم دا برا نتیجہ۔ او چن تے حیدر نمبردار نے بندہ ماریا تے دوویں بھرا جیل وگ گئے۔ ابا، پٹھے کماں دا مڑ ایویں ہی ہوندا ہے۔ شاباش میرے پتر، شاباش، سیاݨا باݨا کیتا کر۔ ہاں، تینوں پتہ میں تے ایویں دا ہی نہیں۔ سمجھدار میرے پتر، تے گھرے رہیا کیتا کر، تیری بھین کلی ہوندی گھرے، تے گھر دا خیال کیتا کر۔ ٹھیک ہے ابا۔ آ گئی آپی؟ ہاں جی۔ ہاں، چل دے پانی مینوں تے ابے نوں۔ پیو بھائی پانی نی، شکنجی بنائی تہاڈے واسطے۔ بے ادب، پہلے ابے نوں دے شکنجوی۔ چلو میں گلاس رو کھبے لے موڑ دینی آں۔ میرا پتر پی لویں آ، چلو۔ آ پی لو ابا جی تسی۔ اوئے میرا پتر، میرا دل تے نہیں کردا پیا گھٹ بھرن واسطے۔ چلو میں پر پی لینا ہاں۔ تے ہن تہاڈی ماں تے گئی مر، ٹائم نال، تسی نکے نکے ہائے۔ تے میرا ہن ایہو سوچدا پھرنا کہ میں تہاڈی ہن کتے شادی کر دیواں۔ واہ، ابا اے منہ کرنا۔ ہاں، شاباش میرا پتر۔ پتر میرے منہ چ بو آئی ہے؟ نہیں، ایہہ تاں چمی لئی جیہڑا میں۔ آ تیرے سنتاں مینوں چنگی لگی ڈبو والیاں۔ ابا، میں ایسیاں کیہڑیاں گلاں کر لیاں جیہڑا توں مینوں ڈبو سدا وانا ہے؟ توں ابے نال زیادہ بکواس نہ کیتی کر۔ نالے ابا، گل سن میری۔ مینوں شادی دی کاہل کوئی نہیں ہیگی۔ اینوں کاہل ہیگی، پہلے ایندی شادی کریں، میری جدوں مرضی کر دے۔ ٹھیک ہے، شادی تے ایندی میں پہلے کر دیساں۔ ایہہ ہے تے میرا پتر، پر پنڈ آلے مینوں آہندے نیں، ایہہ جیویں اگ پھوکنی ہے۔ اوئے، گلاس تے جھاتی نہ مار، میں نہیں آندا، پورا پنڈ آندا۔ ابا، آپس وچ تسی نہ لڑو، ٹھیک اے؟ تے میں سبزی چا کے کٹنی تے میں مڑ جاواں۔ ہاں ہاں، ٹھیک اے میرے پتر، جا سبزی پکا، تے جیہڑی سبزی پکاویں نا، اوہدے وچ تھوڑیاں مرچاں گھٹ رکھیں۔ کل وی مرچاں تیز تے میرا جیبھ ساری سڑ گئی اے۔ ابا، میں کیہڑا سالن چ اگ پائی اے جیہڑا تیرا منہ سڑ گیا اے؟ او میری کملی دھی، میرا ایہہ مطلب اے کہ سالن مرچاں تھوڑیاں گھٹ رکھیں۔ اچھا۔ جا۔ جا۔ ویہندا پیا دھی دیاں کرتوتاں۔ کرتوتاں، تیری بھین اے۔ جا ماں چھاویں کر، دھپے کھلوتا ای۔ چھڈ مینوں! چھڈ مینوں! چھڈ مینوں! چھڈ مینوں! او بھینا، تیرے حکم دے مطابق ایس کلموئی نوں میں لیا تے چوک چ بنھ دتا اے۔ اور جو وی سزا دینی اے، توں ہی دینی اے بھینا۔ ویرا، ایہدی ایہی سزا اے۔ ایہنوں ایتھوں توں لیا کے بنھیا، جیہڑا لنگھدا ٹپدا ایہنوں پچھے کہ توں کی جرم کیتا اے، اپنے منہ دسے کہ میں آہ جرم کیتا۔ جیہڑا ایہدی ہمدردی کرے، اوہدی وی ایہی حالت ہووے جو ایہدی اے۔ اوئے ایتھے کھلی کھلی حالت نال او ڈب کے مر جائے گی۔ ہن پنڈ جانے تے ایہہ جانے۔ آپاں بھینا ہن آودے گھر چلیے۔ ویرا، گھر ضرور جاواں گے، لیکن جیہڑی گل تینوں میں کیتی اے، اس تے عمل لازمی ہونا چاہیدا اے۔ او بھینا، تیرا ویر ہووے جگا تے عمل نہ ہووے، اوئے کیہڑی کتاب وچ لکھیا ہویا اے؟ تے چل آ ویرا۔ پانی، پانی۔ مینوں تاں لگدا بھوتنا جین دی اونج ہی مکی کھلوتی اے کہانی۔ او کہانی نوں توں پراں دفع کر، چٹکیا، ایندے بتھاڑ ول توجہ کر۔ ایہہ اوہا رن اے جیندی وجہ توں طوطی قتل ہو گیا اے تے حیدرے نوں تاں چن پلک پھد کے لے گئی اے۔ اللہ معافی دیوے، ایہہ جے رناں توں تینوں شرم تے نہیں آندی؟ جوان اگلی دا پتر مار چھڈیا، جیہڑی ایندی کندی کسر آئی، اگلے پولیس والے کڈھ گئے۔ او کاکی، ساڈے کول نہ پانی منگیں، نہ اسی تینوں پیواونا اے۔ اسی تینوں ایتھے پانی پیوائیے، مگروں کوئی آ کے سانوں فیر ٹھوک دیوے، اتھاں ہی کوکدی رہو۔ خدا دا واسطہ، مینوں پانی پیا دے۔ تینوں خدا دا واسطہ، ساڈے کول پانی نہ منگ، عوام ہور وچ سائے ودی، کسے ہور نوں گھیر لا۔ آ جا بیٹا۔ چلو جی۔ چٹکی، توں تے اک عورت اے نا، مینوں پانی دا گھٹ دتی جا۔ نہ توں سوانی ایں، نہ توں کھسراں ایں۔ توں ہیں پئی ڈین، او وی بندے کھاون والی۔ اسی پانی پونی کوئی نہیں دیونا۔ مہربانی، سانوں زیادہ تنگ نہ کر۔ سانوں بخش۔ ہاں۔ اوکھو، تینوں کسے پانی نہیں او دینا۔ مار اپنے بھرا نوں آواز، پتہ لگے کہ بھین سدے تے بھرا نہ آوے۔ چھڈ! چھڈ! آ میری سوکڑے دی ماری ہوئی بیگم۔ ہاں جی کھچر صاحب۔ اوئے، ادب نال بولی کر، مڑ وی میں تیرا مجازی خدا۔ تے توں وی ادب نال بولا کر، میں وی تیری بیگم ہاں۔ ہاں ہاں، چلو، تیرے کول وی چغل وج گئی تے میرے کول وی وج گئی۔ آپاں اس گل نوں ختم کریے، مین پوائنٹ تے آویے۔ ہاں جی، بولو۔ آ میں تیل لا آندا، ہن جلدی جلدی نال اچار پا لا۔ مینوں تے ایڈی کاہل کوئی نہیں، شام ہو لون تے فیر سوچاں گے اچار دے بارے۔ تے مینوں مڑ ایویں تتے دوپہر گھل چھڈے اس تیل دے مگر۔ تیرا دین ایمان کوئی نہیں ہوندا، ہن توں لہر چ بیٹھا سی تاں تینوں گھلیا بھئی جا کے تیل لیا دے۔ کانے دی چھل آ، اس گلوں توں بہت تیز بننی ایں، لیکن مینوں زیادہ کھپایا نہ کر، تینوں میں دس چھڈاں۔ روندا کیوں پیا ایں ہن؟ روواں نہ تاں ہور کی کراں؟ آ نازو کبھار نہیں، انہاں دا کتا مینوں پاون لگا، مسے بچ بچا کر کے آیا۔ اوئے ہوئے ہوئے، یعنی بھرا کٹھے ہویا اے نا؟ چٹک کے ہی، او تیرا پیو ہوسی، تیرا بھنوئی ہوسی، تیرا بھرا ہوسی، تیرا دادا ہوسی، تیرا پڑدادا ہوسی۔ ماشاءاللہ، صدقے جاواں، میرا دماغ نہ خراب کریں پیا۔ تے میرا دماغ نہیں اے؟ میرا دماغ نہیں اے؟ اے پھڑ۔ او وٹامن اے، پورا 400 روپے دا اے، ڈونا۔ 400 دا تیل لے کے آندا نا تے میرے توں کوئی احسان نہیں کیتا، ایندا اچار ہی پانا اے۔ مینوں وی پتہ اے، اچار واسطے میں تیل لیاندا، ہور تیری کوئی دادے دی قبر تے نہیں رکھنا میں۔ بھوتنیا، حدود وچ رہیا کر، حدود توں نہ ودھیا کر۔ منٹ بعد جیہڑا توں میرے نسل والا یا میری فیملی والا چلا جانا نا، جس دن میرا دماغ گیا پھر، او توں میٹ چالے تے تیرا سر کھول چھڈنا اے۔ مینوں اس گل دا پتہ، توں نہ وی دسے۔ دساں رولا کی اے؟ ہاں جی، ہاں جی۔ تیری ماں دی وی عادت آہی۔ اس ہک دن ڈانگ چا کے تیرے پیو دے سر چ ماری۔ اچھا۔ اوندا سر کھول چھڈے۔ آخر توں وی تاں اوندی دھی ایں، توں وی کوئی نہ کوئی اگ تاں وکھاونا ہی اے۔ بالکل، بالکل۔ ہن تینوں میری خامیاں نظر آندیاں پئیاں، اودوں تینوں میری خامیاں نہیں نظر آندی جو تینوں میں چار چار پکا کے دینی آں، ہے نا؟ او تاں تیریاں محبتاں ہوندیاں، پر انہاں گلاں نوں چھڈ۔ چل آپاں اندر چلیے، اوتھے جا کے کوئی پیار دی گل کریے، دھپ بڑی اے۔ دھپ بڑی، پراں وگ جا، میں نہیں جاندی۔ رسی کھلی ہن؟ جا پراں۔ نہ رس، منہ دے عقل آلیا۔ جا پراں، میں تیرے گل ہی نہیں بات کرنی، میں نہ گل نہیں کرنی۔ اوئے او رات گل نہیں کرنی، چل آ۔ او بھینا، ہکو ساہ ای دس دے بھئی تینوں ایتھے کنے بنھیا اے؟ میں اوندیاں نسلاں رول دیاں گا۔ اوہدا ناں جگا اے تے بختاور دا بھرا اے ویرا۔ او بھینا، او تیرے راہ ڈکن والے اسی مار سکنے آں نا، تے تینوں چکن والے دا اسی کی حال کراں گے؟ او میری بھین، او میری کن کھول کے گل سن لے۔ اسی تیرے پچھے جیل توڑ کے آ گئے آں تے تیرے موڈھے نال کھڑے آں۔ نہیں ویرا، سنگل میرے اودوں تکر نہیں کھلنے چاہیدے جنی دیر تکر بختاور نوں لیا کے اس گھروں تسی چا کے جو بنھو۔ میں تہانوں اپنا ویر ہی نہیں مناں گی۔ او بھینا، او بختاور تے کی، اوندی پوری نسل لیا کے میں چک چ بنھ دیاں گا۔ آ شابا میرے ویرا۔ اوئے چنا، او ویکھ، جگا کنجر آودی بھین نوں لے تے آندا پیا اے، تے بختاور نوں میں مل لاں گا تے توں جگے نوں مل لئیں۔ او جگے نوں آن دے، جگا توں جیندا واپس نہیں جائے گا۔ بالکل ٹھیک اے۔ او بزدلو، کنڈ پچھوں ویر، او پورے نہیں ہوندے۔ جگا موت بن کے تہاڈے سامنے آ گیا اے۔ او تساں میرے بھنوئی نوں قتل کیتا سی۔ او تہاڈی بھین لیا کے بھرے چوک بنھ دتی اے بے غیرتو۔ میں اس ٹائم اکھاں تے خون اتریا ہویا اے۔ تے تہانوں وی ایویں پہر ماراں گا جیویں تساں میرے بھانجے نوں ماریا اے۔ اوہو، چن بدمعاش دی بھین، تے جگے توں لیا کے چوک چ بنھ دیویں۔ او تیری وی ایسی دی تیسی۔ او جدوں چن دے ہتھاں چ ہتھ پائیں گا، او تینوں پتہ لگ جائے گا۔ او چنا، اے جگے نوں ایہو جہی سزا دے کہ اے گھرے پیراں تے ٹر کے نہ جائے۔ او کیویں کھڑا ایں؟ اینوں کھول تے اونوں ایتھے بنھ۔ او نہیں، ایہہ نہیں ہو سکدا۔ او میرے جیندے جی میری بھین نوں تسی نہیں بنھ سکدے۔ او تیری ایہہ خواہش اے تے تینوں مار دینے آں۔ بختاور، اینوں کہندے نیں جگ مائی دا وسے، کوئی رووے تے کوئی ہسے۔ مزید ایسی فنی ویڈیوز کے لیے ہمارے چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں۔